ایران دے نال جنگ ختم ہون دے نیڑے اے، ایران کسے وی طرح معاہدہ کرنا چاہندا اے۔ امریکی صدر ٹرمپ the interview, آکھیا ایران نوں تالے لاؤن لئی 20 سال لگ سکدے نیں۔ نیویارک پوسٹ نال گل بات وچ بولے، آئندہ دو دیہاڑیاں دے وچ پاکستان وچ ایران نال مذاکرات ہو سکدے نیں۔ دو دیہاڑیاں دے وچ کجھ وی ہو سکدا اے۔ اسی پاکستان جان لئی زیادہ مائل آں۔ فیلڈ مارشل چنگا کم کردے پئے نیں، زیادہ امکان اے اسی اوتھے ہی واپس جائیے۔ پاکستان دی ثالثی وچ ہون والے مذاکرات وچ اہم پیش رفت۔ ایران نال جنگ بندی تے قائم مذاکرات جاری نیں۔ امریکی صدر نائب جے ڈی وینس دا جارجیا وچ تقریب نال خطاب۔ امریکہ دے ایران وچ عدم اعتماد اک رات وچ دور نہیں ہو سکدے۔ ٹرمپ وی ایران نال کوئی چھوٹی موٹی نہیں، وڈی ڈیل چاہندے نیں۔ وزیراعظم شہباز شریف اج سعودی عرب دے دورے تے جان گے۔ شہباز شریف اج سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات کرن گے۔ علاقائی تے عالمی صورتحال اتے اسلام آباد مذاکرات اتے مشاورت ہووے گی۔ وزیراعظم کل ترکیہ تے فیر قطر وی جان گے۔ صدر آصف علی زرداری تے وزیراعظم شہباز شریف دی ملاقات، ایران امریکہ وچکار سارے پہلوواں اتے اعتماد وچ لیا۔ I am F ولوں پاکستان لئی قرض دی اگلی قسط منظوری چھیتی متوقع۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب آکھدے نیں، سعودی حکومت ولوں فراہم کیتا گیا مالی تعاون قابل تحسین۔ ساڈی قیادت نے جیہڑیاں سفارتی تے سیاسی سطح اتے کامیابیاں حاصل کیتیاں نیں، اوہنوں غیر معمولی ستائش لبھی۔ وزیر خزانہ نے ظہرانے وچ شرکت وی کیتی۔ تے اج کل پی ایس ایل وچ اک دیہاڑے آرام توں بعد اج توں فیر ایکشن شروع۔ اج پشاور زلمی تے کوئٹہ گلیڈی ایٹرز دا جوڑ پوے گا۔ میچ شامی 7 وجے نیشنل بینک سٹیڈیم کراچی وچ کھیڈیا جاوے گا۔